ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعہ ولیاً وحافظاً وقائداً وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم اجل لولیک الفرج سارے مل کے آمین آکسو اللہم اجل لولیک الفرج اللہم اجل لولیک الفرج رب صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر خالق حقیقی دا نام بہت بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سارے مل کے نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت دشمنان اہل بیت لعنت بآواز بلند تر صلوات اگر ناراض نہ تھی وہ تو تساں سامنے آ منجوا کھینڈ کے نہ باؤ میں سامنے تھی وہ مہربانیوں سی میں اٹھو میرا بھائی اٹھی پو بآواز بلند تر صلوات زیادہ دیر تکلیف نہیں نیونی صرف 10 منٹ تو بھی پہلا چھوڑ دے سا میرے بعد میرے عزیز تشریف گھنے اللہ قرآن مجید ارشاد پائے فرمیندن ان الحسنات یذہبن السیئات پاک پروردگار اللہ اپنی بے مثل تے بے مثال کتاب لا رائب کتاب بزرگو قرآن مجید دے وچ ارشاد پائے فرمیندن نال بولندے راسو سمنا نہیں جتنے بیٹھے ہوئے ذکر علی دے وچ بولنا بھی عبادت ہے اللہ قرآن مجید دے وچ ارشاد فرمیندن ان الحسنات یذہبن السیئات اللہ پیا فرمیندہ ہے کچھ ایسے حسنات ہیں کچھ ایسیاں نیکیاں ہیں جیڑیاں انسان دے گناہواں کو پچھلے گناہواں کو ایمیں کھاندن جی میں بھا سکی لکڑ اللہ فرمیندے کچھ حسنات ایہو سمیں ہیں جیڑے انسان دے پچھلے گناہ ایمیں کھاندن جی میں بھا سکی لکڑ کو کھاندی اللہ قرآن مجید کی تھائی نہیں فرمایا بندہ نماز پڑھ تیرے پچھلے گناہ معاف کی سن نہ اللہ فرمائے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز پڑھ نماز تے کو اگاں واسطے بچے سی تے کو فحاشی تو بچے سی تے کو بے حیائی تو بچے سی اللہ روزے دے بارے بھی فرمیندے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے ایمان والو روزے رکھو روزے تمہارے اوپر فرض کیتے گئے اللہ اگر روزے رکھوں تک کیا دیشیں رب ذوالجلال دی آواز پہیاں دیئے تو روزے رکھے سے بعد چ متقی بن سے اللہ ایک ہی تھائی نہیں آکھیا روزے رکھے سے تک تو بعد پچھلے گناہ معاف کروے سے نہ اللہ پیا دے روزے رکھے سے تک بعد چ متقی برسیں لیکن اس جاتے اللہ پیا فرمیدہ ان الحسنات یذہبن السیئات کچھ حسنات ایسے ہیں جڑے انسان دے پچھلے گناہاں کو ایمیں کھاندن جی میں بھا سکی لکڑ کو کھاندیے تمام صحابہ کٹھے ہو کے رحمت اللہ العالمین نبی دی دربار دے وچائے یا رسول اللہ او کیڑی حسنات جڑے انسان دے پچھلے گناہاں کو کھاویں دیئے محمد مصطفیٰ دے چہرے تے مسکراہٹ آئی سوہنے سوہنے لب ہلے محمد مصطفیٰ بیٹھے فرمین دین علی دی محبت دنا حسنات علی دی محبت دنا حسنات علی دی محبت انسان دے پچھلے گناہاں کو ایمیں کھان دیئے جی میں بھا سکی لکڑ کو نبیوں دے سلطان دا دربار مجمع دے سامنے بے کے 1,63,999 پیغمبران دا سردار واز بیٹھے کریں
جی میں تساں بیٹے سن دے ہو ایویں نبی آواز کیتی ہو سی ایویں مجمع دے سامنے لوگ کہیں سر ہلایا ہو سی کہیں زبان ہلائی ہو سی کوئی ایڈا ہی خام صاحب ہو سن جنہ کوئی شے نہ ہلائی ہو سی نبیاں دا سلطان مجمع تو ڈٹھا میرے کو پتہ ہے کیڑے کیڑے بندے مجمع چ کہنی کیڑے کیڑے مجمع چ بیٹھن کیڑے کیڑے ستے پہنتے کنہ کنہ کو جلدی ہے نبیاں دا سلطان اپنے مجمع تو ڈٹھا فلاں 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 صحابی تو پوچھا اب دے خدا دسا سکدی اج فلانا فلانا بندہ نماز تے نہیں آیا وجہ کہڑی ہے آج فلانا فلانا بندہ نماز تے نہیں آیا وجہ کہڑی ہے یا رسول اللہ پتہ سا کوئی نہیں آج دوجی تریجی دیوارے فلانا صحابی فلانا صحابی فلانا صحابی نماز تے کوئی نہیں آیا نبیان دا سلطان فرمایا ہے پتہ کریں ہیں جلتے ہیں انہاں دے گھر پتہ کریں ہیں جو آج دوجی تریجی دیوارے نماز تے کیوں نہیں آئے میں جو رحمت اللہ نبی ہاں میں نہ پوچھاں تا پوری زندگی آکسن دیکھو ہاں نبی ساری تیمارداری نس کی تھی نبیان دا سلطان میں جلدی جلدی پیا گزر دا کیونکہ ٹائم تھوڑا نبیان دا سلطان اپنے مجمع کو نال گھن کے صحابہ دے دروازے تے تردے آندن مدینے دیاں گلیاں چو تردے آندن اگر نبیان دا سلطان پچھا پچھا اصحاب صحابہ اجا رستے دے وچ ہانتے نمازی رستے چ مل گئے نمازی رستے چ نبیان دا سلطان سلام علیکہ سلام عبد خدا تریجی نمہارے نماز تے نویاں دے خیر تہے سارے صحابی چپ ہکو بولا یا رسول اللہ جیڑے رستے تو اساں گزردے ہیں اون رستے دے وچ ایک یہودی دا گھر یہودی دے گھر دے سامنے اون دا کتا بیٹھا ہوندے جیڑے ویلے اساں نماز دا وضو کر کے اس گلی چ گزرتے ہیں کتا بھونک دے ساڈا دل ہل ویندے کتا بھونک دے ساڈا دل سرائکی زبان چاکھاں کتا بھونک دیتے اساں ڈر ویندے کتا بھونک دیتے اساں ایڈے ایڈے صحابی بھی ہن جڑے کتیاں تو بھی ڈر دے نبیان دا سلطان کہا اچھا ایڈی مجبوری بن گئی ہے جو کتے تو ڈر گئے ہو اچھا جلتے ہیں اسی یہودی تو پوچھتے ہیں یا تائیں کتے دا کوئی حل کر یا دا ساتھ صحیح پیا کہیں کو نہیں بھونک دا ہی تو آکوں ہیں تو آدھی چپ تو صدقے آج گھروں جرے ٹوری آوے قسم چاہ کے آیا وے بولنا نہیں نال نال بولے سو صرف تھوڑا نہیں ٹائم میں پڑھنے نبیان دا سلطان فرمایا جلتے ہیں یہودی تو پوچھتے ہیں یا تا کتے دا کوئی حل کر یا دسائے کہیں کو نہیں بھونک دا صرف تو آنکھوں ہیں میرے صحابہ کو بھونک دے نمازیاں کو بھونک دے میرے صحابہ کو بھونک دے اور وہ سارے صحابی نال گھن کے نبیان دا سلطان یہودی دے دروازے تے آکے دکل بہت کیتا تھوڑی دیر دے بعد یہودی دروازے تے آیا سامنے نبیان دے سلطان دے چہرے تے نگاہ پئی قدمہ تے ہاتھ لا کے آدے یا رسول اللہ بھاوے یہودیاں حکم کیتا ہوئے ہاں نوکر توڑا ہوئے ہاں نبیان دا سلطان مجمع دے سامنے دے کے آدے مسئلہ ایڈا وڈا ہاں میں نبی کو خود ٹر کے آمنا پائے مسئلہ ایڈا وڈا ہاں میں نبیان دا سلطان کو ٹر کے یا رسول اللہ حکم فرماؤ نبیان دا سلطان فرمیندن اے تیدا کتا اے جو دروازے دے سامنے بیٹھے میرے نمازی تھوں گزر دن جیڑے ویلے وضو کر کے لنگ دن تا انہاں دا وضو تیدا کتا بھونک دا انہاں دا وضو تروٹ میں دے مہربانی کر یا وال کتے دا علاج کر یا دسائے بھونک دا کیوں ہے یہودی قدمہ تے ہاتھ لا کے دے یا رسول اللہ بے زبانے میں کو کیا پتا اے صرف انہاں کو کیوں بھونک دے تو جو نبیان دا سلطان ہے تو جو ہر کہیں دی زبان جان دیں آپ سوال کرو ہاں اس تو پوچھو ہاں اے انہاں کو بھونکتا کیوں ہے نبیان دا سلطان جان دے ہن اگر کتے دی زبان دے وچ کتا منل گفتگو کی تھی تو اے تا جان دے نہیں زبان عطا ہوئی نبیان دے سلطان سوال کیتا بس میں اپنے آخری جملے تے آ گیا نبیان دے سلطان کتے تو سوال کیتا اللہ دی پیدا کیتی ہوئی مخلوق کہیں کو نہیں بھی بھونک دا فقط میرے اصحاب کو بھونک دیں نمازیاں کو بھونک دیں وضو کر کے ٹر دیں تو بھونک دیں وضو ترٹ میں دے دسے تہا بھونک دا کیوں نہیں
کتا اپنی زبان دے وچ بول کے دے یا رسول اللہ تیری نبوت دی قسم ہے جس ویلے تیرے نمازی گلی چو گزر دین علی دا گلہ پہ کریں دے انہیں میں کتے تو برداشت نہیں تھی کتا اپنی زبان وچ بول کے یا علی علی کتا بڑی زبان بول کے دے یا رسول اللہ کتا ضرور ہاں منافق نہیں بس فضائل اتنا چند منٹ مصائب بڑا اوکھا دین بچے اس دین تے بہت خرچہ تھے علی دے دھیان دا علی دے پتران دا دسنا یہ کو چاہنا اتنا مسلمانہ علی دے پتران کو بھی نہیں ماریا جتنا مسلمانہ علی دیاں دھیاں کو مارا ہے او سید زادیاں جیڑیاں گھر رچوں کڑے ہی نہیں ٹوریاں اس جات آئیاں ہیں جس جات آون دے لائق نہن ایک عالم دین تو کسے بندے سوال کیتا قبلہ اے تک سوچا جو علی دیاں دھیاں شام دے صدر بازار تے چوکھی دیر کھڑیاں ہیں عالم دین رو کیا دے عبد خدا اے دسا مسلمان دیوہارچ کتنیاں ازانہ نے اندن بندہ رو کیا دے 5 ازانہ نے اندن عالم دین منہ تے ماتم کر کیا دے ناروا 15 ازانہ سنیاں ہیں علی دیاں دھیاں شام دے صدر بازار تے 15 ازانہ لوگ ازانہ دیندے رہے ہیں کھڑی رہی ہیں ازانہ دیاں مالک لوگ نمازاں پڑھتے رہے ہیں کھڑیاں رہی ہیں نبی دیاں نواسیاں بازار سجدے رہے ہیں کھڑیاں رہی ہیں علی دیاں دھیاں 3 دن دے بعد حکم ملیا قیدیاں نو گھنو 3 دن دے بعد میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا ہے اے انہاں کو پتہ ہوندے جنہاں دی عزت ہوندی ہے اے انہاں کو پتہ ہوندے جنہاں دیاں دھیاں ہوندی ہیں آج اسا عام جے انسان دی دھی تے کوئی ظلم چکرے نا یا سر تو چادر چلہاوے ساڑی غیرت برداشت نہیں کر سکتی این پور دے ملاد نہ ہی سجاد جیڑا مدینے تو ٹرائی کربلا غیرت کھا پردے دی غیرت کھا گئی کمر جھک گئی ہے اکھاں تو نیر جاریاں جس ویلے حکم ملے نا علی دیاں دھیاں کو ٹرن دا ہن علی دی سب تو پہلا اس جاتے آئیے جس جاتے حسین دا سر نیدے تے سوارا نیزے تے سر دے سامنے روک کے پیا دیئے حسین ویر اکبر دا بابا میں دعا کھڑا کریں نا مولا تیجا کوکا قبول فرماوی دعا کھڑا کریں نا جیڑی دل دے وچ حاجت گھن کے آئی مولا قبول فرماوی میری ماما تے بھینا دے میرا اللہ پردے سلامت فرماوی علی دی ٹردی بھیرا دی سانگ دے تلے آئیے پہلا وین کی تیس اکبر دا بابا اکھ کھول میری مقتل آ گئیے مدینے تو گھن کے کربلا تو گھن کے شام میں تیری مقتل گن دی رہیاں میں تیرے قاتل گن دی رہیاں اکھ کھول بدماشاں دا ہجوم ہی میرے سار تے چادر کوئی نہیں اکھ کھول بدماشاں دی بھیڑے میں علی دی دھیاں حسین بادشاہ دی اکھاں بندن اکھاں تو نیر جارین علی دی دھی دی آواز آندی ہے بلیندہ جو نہیں روندہ جو ہیں رونا میں ٹر دیاں پر ایک منت کریں دیاں اللہ دنائی قرآن پڑھ متہ میرا برکہ بچدہ ہوئی قرآن سنا لوگ تیرا قرآن سن سے میری چادر بچ ویسی ہون حسین بادشاہ دے کنو تھی کہ علی دی دی اس جاتے آئیے جس جاتے امام سجاد کمر جھکائی اکھاں تو نیر جاری ہے علی دی دی رو کے پیا دیئے سجاد بچڑا اکھ کھول ماں بدماش ہیں چپائی ٹر دیئے سجاد اکھ نہیں کھولی اکھاں تو نیر جارین علی دی دی رو کے پیا دے میں نو ایمان نال دسا پوتر ایویں روندن جیویں تو ودا روندا ہے جس ویلے علی دی دھی آکھے نا پوتر ایویں روندن جیویں تو ودی رونی ہے اس ویلے کمر سیدھی کر کے آدھے اما ایمان نال دسا ماواں ایویں ٹر دیا ہے جیویں تو ودی ٹر دی میں سجاد دی غیرت برداشت نہیں کریں دی میں بدماشاں دے سامنے